من الشيطان الرجيم. وعباد الرحمن الذين يمشون على الأرض هونا وإذا خاطبهم الجاهلون قالوا سلاما. والذين يبيتون لربهم سجدا وقياما. اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے جس مقام ذی شان نو میں اس وقت تلاوت کیتا اے مقام عالی شان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دا 19واں پارہ سپارے در رکوع چوتھا سورت دا نام سورہ الفرقان سورت دا رکوع چھٹا مومنہ دیاں صفتاں کی نے ایک مومن دے اندر خوبیاں کی ہونیاں چاہیے نے ان آیات بینات اور ان آیات مبارکہ دے اندر کم و بیش اللہ نے مومنہ دیاں 10 صفتاں بیان فرمائیاں نے ایک مومن دے اندر دس صفتاں قرآن پاک نے گنوائیاں نے کسی آدمی دے اندر عقیدہ ٹھیک ہوئے مشرک نہ ہوئے نبی پاک علیہ السلام دی سنت دے اندر
بدعات دی ملاوٹ کرن والا نہ ہوئے، اس بندے اندر اگر اے 10 خوبیاں پائیاں جان تے گواہ ہو جاؤ او بندہ مومن ہے۔ گزشتہ خطبہ جمعہ دے اندر اسی آیہ مبارکہ دے تحت میں کچھ گزارشات کر چکا کہ ایک مومن دی پہلی خوبی اور پہلی صفت قرآن پاک نے جیڑی بیان فرمائی ہے، یمشون علی الارض ہونا، مومن متکبر نہیں ہوندا، مومن اللہ دی زمین تے آکڑ کے نہیں چلدا، مومن زمین تے سینہ تان کے تے گردن اکڑا کے نہیں چلدا، مومن تے زمین تے انج چلدا ایڈی نرمی نال پیر رکھ دے کہ زمین دکھ نہ جائے۔ اور میں کہا کرنا مومن آدمی جدو زمین تے چلدا تو شاید اور زمین بھی سبحان اللہ پڑھ دی ہوئے گی کہ اللہ تیرا شکر ہے، کوئی تیرا فرما بردار بندہ میرے تے چل رہا ہے۔ مومن دی چال ڈال، مومن دا کلام ہر لحاظ نال اللہ رسول دے قرآن و سنت دے احکامات دا پابند ہوندا، تابع ہوندا، او دا ہاتھ اللہ دی نافرمانی چ نہیں اٹھدا، او دی نظر اللہ دی نافرمانی چ نہیں اٹھدی، او دا قدم اللہ دی نافرمانی چ نہیں اٹھدا، او دی زبان اللہ دی نافرمانی دے بول نہیں بول دی۔ تو آئیے رب العالمین نے مومنہ دیا جیڑیاں صفتہ بیان فرمائیاں نے انہاں تے ذرا غور کریے۔ اللہ ذوالجلال فرماندے نے وَعِبَادُ الرَّحْمَنِ، رحمان والے خوش نصیب کون نے؟ وَعِبَادُ الرَّحْمَنِ، رحمان دے بندے اونے، اللہ والے اونے، انہاں دیاں صفتاں چو ایک صفت ایوے فرمایا یمشون علی الارض ہونا، او زمین تے آکڑ آکڑ کے نہیں چل دے، فخر نال تے تکبر نال نہیں چل دے۔ ہن ایک ایک کر کے بندہ کسے ویلے چاندیاں نہ چاندیاں اللہ دیاں نافرمانیاں تے تل جاندہ، کمر بستہ ہو جاندہ۔ اور ایک بات ذہن نشین فرما لو کہ بندہ جدو گناہ کر دے نا اندازہ ہو جاندہ ہے کہ میں فلاں اللہ دی نافرمانی کر رہا، اللہ ماشاءاللہ کچھ مسائل دا پتہ نہ ہوئے، ورنہ بہت ساریاں چیزیں ایسیاں نے بندے نو فوراً پتہ چل جاندہ ہے کہ میں غلطی کر رہا، گناہ کر رہا کہ نیکی کر رہا۔ ایک ہوئی وجہ کہ کوئی بندہ اگر نبی پاک دی سنت اندر بدعت دی ملاوٹ کردا ہے تو او چونکہ نیکی سمجھ کے کام کردا ہے۔ ایک بندہ مثال دے طور تے شراب پیندا ہے، انہوں پتہ ہے میں گناہ کر رہا، کسے ویلے بھی توبہ دی اللہ توفیق عطا فرما دیندے نے۔ ایک بندہ برائی کردا ہے، انہوں پتہ ہے گناہ ہے، سرے عام گناہ ہے، اللہ دی نافرمانی ہے، کسے ویلے بھی اللہ انہوں توبہ دی توفیق عطا فرما دیندے نے۔ ایک بندہ ایک کام کردا ہی نیکی سمجھ کے وے، وہ سمجھدا اے دے اندر اجر بڑا، اے دے اندر ثواب بڑا، تو پھر وہ تے اللہ
اللہ ہی توفیق عطا فرمائے کہ وہ تحقیق کرے، قرآن پڑھے، حدیث پڑھے، آپ نہیں پڑھدا تے علماء کو لو پوچھے، مطالعہ کرے تے پھر ہے کہ تے اللہ ذوالجلال او دی رہنمائی فرما دے، ورنہ او تے نیکی سمجھ کے کردا پیا تے جڑا بندہ کام نیکی سمجھ کے کردا ہے او دے تو پیچھے ہٹن دی بھی کوشش کردا نہیں۔ اس واسطے نبی پاک دی سنت اندر بدعات دی ملاوٹ تو بچنا چاہیے۔ اللہ سانو سارے آنو توحید اندر شرک دی ملاوٹ اور سنت اندر بدعت دی ملاوٹ تو بچا کے رکھے۔ پتہ لگ جاندہ ہے گناہ کر رہے ہیں، غلطی کر رہے ہیں۔ نبی علیہ السلام نے فرمایا، پوچھا گیا سونیو گناہ کیے تے آمینہ دے لال علیہ السلام فرماندے نے جیڑا تیرے سینے وچ کھٹکے، بڑا سوکھا پتہ لگ جاندہ ہے گناہ کیے۔ آمینہ دے لال علیہ السلام فرماندے نے جیڑا تیرے دل وچ کھٹکے، میں اے کام کرن لگا کوئی ویکھ نہ لے، تے اندازہ ہو جاندہ ہے نبی میں نیکی کرن دیا، نیکی کردہ ہوئے تے پاویں سارا جہان پہ ویکھے پرواہ کوئی نہیں۔ آمینہ دے لال علیہ السلام نے فرمایا گناہ اوے جڑا تیرے دل دے اندر کھٹ کے، میں اے کرن لگا وہاں تے کوئی محلے دار نہ ویکھ لے، اے کرن لگا کوئی اپنا رشتہ دار نہ ویکھ لے، کوئی ہمسایہ نہ ویکھ لے، اینو ہی گناہ آندے نے۔ تے نبی علیہ السلام نے فرمایا بعض دفعہ بندہ ایک گناہ کردا ہے تے گناہ کرن دے بعد اللہ انہوں توبہ دی توفیق عطا فرما دیندے نے، او سمجھ لیندہ کہ میرے کولو غلطی ہو گئی ہے، سمجھ لیندہ کہ میرے کولو گناہ ہو گیا، او گناہ کرن دے بعد فوراً اپنے رب کولو معافی مانگ لیندہ، معذرت کر لیندہ۔ ہن ذرا فرمانے پیمبر نوٹ فرما لو، آپ فرما دے نے ایک بندہ جدو گناہ کر دے او دے دل تے ایک کالا نکتہ بن جاندہ، جدو گناہ کر دے جدو گناہ کر دے او دے دل تے ایک سیاہ نکتہ پہ جاندہ، پھر اللہ نے انہوں توفیق دیتی، موقع عطا فرمایا، اے بندہ فوراً اللہ کو لو معذرت کر دے، معافی مانگ لیندہ، جے معافی مانگ لیندہ تے اللہ اس کالے داغ نو صاف فرما دیندے نے۔ اگر معافی مانگ لیندہ توبہ کر لیندہ اس گناہ نو اللہ اے دے دل تو صاف کر دیندے نے، اے دے دل نو پاک فرما دیندے نے۔ اور اگر گناہ کر دے پیا ایک کالا نکتہ پہ گیا، پھر دوجا گناہ کیتا دوسرا نکتہ بن گیا، پھر تیسرا گناہ کیتا تیسرا نکتہ بن گیا، اس بے نصیب نو پتہ ہی نہیں لگا میں انیاں اللہ دیاں نافرمانیاں کر رہا ہوں، دن بدن اے دے دل تے کالے سیاہ نکتے بندے جاندے نے، بالآخر ایسا وقت آندا ہے اے دا سارا دل کالا سیاہ ہو جاندہ ہے گناہاں دی وجہ تو۔ اور پتہ دے نا نبی پاک علیہ السلام نے فرمایا آجڑے حجر اسود حجر اسود اللہ سارے انو او دا بوسا نصیب فرما دے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا حجر اسود جنت وچوں آیا پتھر تے آپ نے فرمایا جدو جنت وچوں آیا سے او دو دودھ نالوں بھی زیادہ چٹا سے، دودھ نالوں بھی زیادہ سفید سے، تے پھر آدم دی اولاد دے گناہاں دی وجہ تو دن بدن پتھر کالا سیاہ ہو چکا ہے۔ گناہ
ابن آدم دے گناہ ساڈے پتھر تے اینا اثر کاموں کی والے ہو تے پھر دلاں تے کنا اثر ہوئے گا. غلطی ہو جائے گناہ ہو جائے فوراً اپنے رب کو لو معذرت کر لیا کرو. اور میں کہا کرنا وا جویں لوہے نو زنگ لگ جاندا ہے نا اس زنگ نو دور کرن واسطے اسی کئی کیمیکل استعمال کرنے اس زنگ نو دور کرن واسطے کوئی مٹی دا تیل استعمال کردا اس زنگ نو دور کرن واسطے اور کئی چیزاں استعمال کرنے اور سونے ہو جویں لوہے نو زنگ پہ جائے تے لوہے دا زنگ کیمیکل نال اتر جاندا ایویں گناہ کر کر کے غلطیاں کر کر کے اللہ دیاں نافرمانیاں کر کر کے گناہ دی وجہ تو دل کالے سیاہ ہو جاندے نے دل زنگ آلودہ ہو جاندے نے تے میرے بھائی جے دلانو زنگ لگ جائے تے اللہ دا قرآن پڑھیا کرو. دلاں دا زنگ اللہ دے قرآن نال اتر دائے دلاں دی بہار اللہ دے قرآن نال آیا کر دیے. اس واسطے نبی علیہ السلام نے فرمایا بندہ اگر نال نالے اپنے رب نو مناندا رہے نال نال ہی دل صاف ہوندے جاندے نے. اور اگر خدا نے خواستہ گناہ ہی کری گیا تے فرمایا کالا سیاہ دا دل ہو جاندا ہے. تے پھر نتیجہ کی نکلدا ہے شروع تو جدو بندہ گناہ کردہ سی نا تے محسوس کردہ سی بھی اے کام ماڑا کام میں نہیں کرنا چاہیے دا غلطی یہ نہیں کرنی چاہیے دی اللہ دی نافرمانی یہ نہیں کرنی چاہیے دی. ہن جدو دل ہی کالا سیاہ ہو گیا تے نبی علیہ السلام فرماندے نے پھر ہن اینو محسوس ہی نہیں ہوندا. کسے دور وچ جنوں گناہ سمجھدا سی ہن اے گناہ ہی نہیں سمجھدا تے کردہ لگا جاندا تے اللہ دیاں نافرمانیاں کردا پیا. اس واسطے اے او بد نصیب ہے شیطان والا شیطان دا بندہ. اور رحمان دے بندے کون نے فرمایا وَعِبَادُ الرَّحْمَنِ وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا. اور دوسری صفت مومن دی او کی ہے وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا. دوسری صفت کسے مومن دے دوسری صفت کسے اللہ والے دے رحمان دے بندے دے. اللہ ذوالجلال فرماندے نے وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا. اے لفظ جاہلون جیڑا نا ایک علم دے مقابلے اندر جہالت آ جیڑا جاہلون ہے نا ایوے علم دے مقابلے اندر ایک بندہ نیک آدمی ہے نمازی ہے اللہ والا ہے تے او دے نال جدوں کوئی کملا کوئی ان پڑھ کوئی جاہل بندہ گفتگو کردا تے نکے نکے مسائل وچ ایویں ہی الجھی جاندا ہے. ایک بندہ عالم دین ہے پڑھیا لکھیا دانا آدمی ہے یا عالم دین نہیں ویسے او دا مطالعہ ہے قرآن سمجھدا ہے حدیث پاک جاندا ہے او دا مطالعہ رکھدا ہے. تے ایک بندہ چٹا ان پڑھ ایویں کتوں سنی سنائی گل لے آ کے لیا مولویاں دے سامنے رکھی لیا عالم دین دے سامنے رکھی تے پیا جھگڑیا. آمنہ دے لال علیہ السلام فرماندے نے اے ہو جائے جاہلاں کولو بجائے اس دے بندہ انہاں نال تکرار کرے بجائے اس دے کہ انہاں نال بحث کرے بجائے اس دے کہ او دے نال مباحثہ کرے اللہ والیاں دی نشانی کیے اذا خاطبہم الجاہلون جدو جاہلان آئینا دا آمنا سامنا ہوندا قالوا سلاما سلام کہا کہ کولوں گزر جاندے نے انہاں نال
بحث تکرار نہیں کریا کر دے، بلکہ میں قربان جاواں خود میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پاک پیغمبر نو رب العالمین نے آرڈر فرمایا، پابند فرمایا، فرمایا خذل افوا، سبحان اللہ، خذل افوا وامر بالعرف واعرض عن الجاہلین۔ حدیث پاک دے اندر موجود ہے، جیڑا بندہ جھگڑا کردا ہے کسے نال، ہے بھی حق تے وے، سمجھدا ہے کہ میں 100% حق تے ہاں، تے جھگڑا ختم کرنے واسطے چپ کار رہندا ہے بھی حق تے جھگڑا مکان واسطے، گل ختم کرنے واسطے چپ کار رہندا، خاموش ہو جاندا ہے۔ میرے آقا فرماندے نے اس بندے نو جنت دے محل دی میں گارنٹی دے رہا ہوں۔ ایتھے دے کوئی چھڈن واسطے تیار ہی نہیں نا، وہاں جی میں حق میرا، فلانی شاہ حق میرا، میں جاواں گا، کچہریاں جاواں گا، تھانے جاواں گا، سیشن کورٹ جاواں گا، ہائی کورٹ جاواں گا، سپریم کورٹ تک، میرا جتھوں تک جان ہویا جاواں گا، لبے نہ لبے کوئی شک نہیں، اپنے حق واسطے لڑنا جائز ہے۔ بلکہ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جیڑا بندہ اپنے مال دی حفاظت کر دیا، کوئی خدا نخواستہ دشمن آ گیا، کوئی چور ڈاکو راہزن لٹیرا آ گیا اور اے بندہ اپنے مال دی حفاظت کر دیا، وہ پتہ تے انہوں ہوندا نا جن نے پیسہ کر کے کمایا، خون پسینے دی انہیں کمائی اکٹھی کیتی ہے اپنے بچیاں دا پیٹ پالن واسطے، تے کوئی آئے تے گن پوائن تے سب کچھ لٹ کے لے جائے، تکلیف تے بندے نو ہوندی ہے نا۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے جیڑا اپنے مال دی حفاظت کر دیا اگر قتل کر دیتا گیا تے اللہ انہوں شہادت دا مرتبہ عطا فرما دیں گے۔ حق واسطے لڑنا جائز ہے، اپنے حق واسطے ہر با اچھا جائز ہر با استعمال کرنا، عدالت دا دروازہ کھٹکھٹانا دے واسطے جائز ہے۔ اور میرے آقا علیہ السلام فرماندے نے جیڑا بندہ حق ہوندیاں بھی چپ کار رہندا، آقا فرماندے نے جنت دے محل دی گارنٹی میں آمنہ دا لال دے رہے ہوں۔ بہت بڑی گل ہے، اپنے حق دے باوجود بندہ چپ کر رہے۔ اللہ ذوالجلال اپنے محبوب نو فرما رہے نے خذل افوا، اور اے جدو آیا مبارکہ نازل ہوئی نا، میں ایک تفسیر چ پڑھ رہا سا، نبی علیہ السلام فرمان لگے جناب جبریل امین علیہ السلام نو، جبریل اے دا معنی کی ہے؟ جبریل امین عرض کر دینے سونےو میں رب العالمین کولوں پوچھ کے عرض کراں، پیارے مصطفیٰ علیہ السلام دے کول جبریل امین آئے، آکے عرض کر دینے سونےو اے دا معنی اے وے خذل افوا، خذل افوا، جیڑا تواڈے کام نہ آئے او دے کام آیا کرو۔ خذل افوا، اے محبوب سونےو او دکھ دین دینے تسی درگزر کر جایا کرو، خذل افوا او پریشان کر دینے تسی معاف کر چھڑیا کرو، خذل افوا، اگے کیے وَأَمُرْ بِالْعُرْفِ، تے سونےو لوکانوں نیکی دا حکم کر دے رہا کرو، وَأَمُرْ بِالْعُرْفِ، لوکانوں حق بات تو آگاہ کر دے رہا کرو، وَأَمُرْ بِالْعُرْفِ، تے تیسری
گل وَآرِزَ عَنِ الْجَاهِلِينَ تے سونیو جاہلاں نال الجھنا نہیں چاہیدا، جاہلاں تو اراض ہی کر جانا چاہیدا۔ جاہل ایویں تواڈے نال آ کے بد کلامی کرے تے ایک سیانے بندے دا عقل مند بندے دا او دا فرق یہ ہونا چاہیدا او گالیاں کڈے یا تے اے چپ کار روے یا گل اچھی کرے، او مندہ بولے اے جواب اندر خاموشی اختیار کرے۔ وَآرِزْ عَنِ الْجَاهِلِينَ، اور یہ سمجھ لیا کہ میں جذبات میرے اندر بھی نے، غصہ میرے اندر بھی ہے، پر میں گل او مننی ہے جو رب دا قرآن آندا ہے تے محمد دا فرمان کہندا ہے صلی اللہ علیہ وسلم۔ ایک موقع تے نا نبی علیہ السلام اور جناب صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دو میں ہی تشریف فرما سن۔ حضرت ابو بکر دا ایک بندے نال ذرا تلخی ہو گئی، او بندہ گلاں کری جاندا ہے کری جاندا ہے کری جاندا ہے۔ حضرت ابو بکر ایک باری سنیا خاموش رہ، دوجی بار سنیا خاموش رہ، تیجی بار سنیا چپ کر رہ، آخر انسان ہے آ ہی جاندا غصہ۔ ایک گل دا حضرت ابو بکر نے اینا ہی بس جواب دیتا ہے جو مینوں کہن دیا آپ پہ ہی ہوئے گا۔ گال نہیں کڈی، برا نہیں آکھیا، مندہ نہیں بولیا، او دی گل او دے والی لٹا دیتی۔ نبی پاک علیہ السلام خاموشی نال کولوں دی ٹور پہ۔ ابو بکر نو ایویں نہیں ہم راز نبوت کہا جاندا، جنہوں آندے نا مصطفیٰ علیہ السلام دی بڑی تو بڑی تے چھوٹی تو چھوٹی ایک ایک عادت مبارک تو ابو بکر واقف سن۔ حضور علیہ السلام خاموشی نہ کولوں ٹور پہ۔ حضرت ابو بکر سمجھ گئے رضی اللہ تعالیٰ عنہ کہ میرا اے جواب دینا حضور نو پسند نہیں آیا، آپ نے مناسب نہیں سمجھیا۔ میں عرض کیتی سونے ہو انہیں اینیاں گلاں کیتیاں نے تے میں بھی چپ ساں تے حضور تسی بھی خاموش ہو تے میں گل بھی کوئی نہیں کیتی، بس ایک گل او دی گل ہی او دے ول لٹائی ہے تے سونے ہو انج معلوم ہوندا ہے تسی ناراض ہو کے ٹر پئے ہو۔ آمنہ دے لال علیہ السلام فرماندے نے ابو بکر جنی دیر تو چپ رہا تیرے والوں فرشتہ جواب دے رہا سی۔ بلکہ میں آج ایک روایت پڑھ رہا سا، نبی پاک علیہ السلام دا فرمانے گرامی دو بندے جدو آپس دے اندر الجھ دینے، دو بندے آپس دے اندر جدو جھگڑ دینے، نبی علیہ السلام نے فرمایا ایک بندہ انہوں گال کٹ دے، انہوں مندہ بول دے، او دے خلاف زبان درازی کر دے، تے فرشتہ جڑا نا فرشتہ جواب دیندہ او چوپے تے فرشتہ بھی چواندہ آپ پہ ہی ہوئے گا۔ کون آندہ کون آندہ فرشتہ تیرے والوں فرشتہ جواب دے رہا، او مندہ بول دے پیا تے فرشتہ آندہ جو انہوں کہہ رہے ہیں اوہی تو ہوئے گا، تے جیڑا چپ کر کے کھلوتا ہے تے او مومن بندہ اللہ والا او سلام کر دے بھائی جان تہاڈی مہربانی تہاڈے تے اللہ سلامتیاں کرے، تے فرشتہ آندا سلامتی او دے تے نہیں سلامتی تیرے تے ہوئے۔ حوصلہ تے تیرا جڑا سن کے بھی چپ کر رہا، سلامتی او دے تے نہیں سلامتی تیرے تے ہووے، یعنی اپنے باوجود حق دے بندہ خاموشی اختیار کر جاندا ہے، اور جدو بندہ اللہ دی رضا واسطے خاموش ہو جاندا ہے تے پھر اللہ آپ او دا معاون تے مددگار بن جاندا ہے۔ مومن سمجھدا کہ حکم رب دا مننا اوکھا ہوا سوکھا ہوا، حکم
نام تے رب العالمین دا مینوں یاد آیا ہے سلطان محمود غزنوی وقت دا حکمران ہے ایدہ ایک خادم سی غلام سی ایاز ایدہ نام سی ویسے بھی حبشی نسل سی لیکن ایدے نال سلطان محمود نو پیار بڑا سی محبت بڑی سی کدی کدی جتھے بڑے بڑے وزیر مشیر بیٹھے ہوندے اس مجلس دے اندر بھی اس غلام نو خادم نو بلا لیندا اور وہ جڑے وزیر مشیر سن انہاں بڑا کڑنا انہاں جناب ساڈا لیول ہی اے نہیں ساڈا معیار ہی اے نہیں اسی وزیر مشیر اور صاحب اقتدار اور اے تہاڈا نوکر تہاڈا غلام تہاڈا خادم تے اینو بھی ساڈے برابر ہی مجلس لے آ کے بٹھاندے ہو ایدے وچ راز کی ہے ایک دن سلطان محمود بیٹھا ساتھی سارے کول بیٹھے نے تے ایاز نو بھی بلا لیا اپنے غلام نو بھی بلا لیا تے جیب وچوں ایک بڑا انتہائی قیمتی ہیرا کڈ کے سامنے رکھیا تے نال ایک پتھر پھڑیا یا ہتھوڑی پھڑی ایک وزیر نو کہن لگا ہتھوڑی پھڑ تے اے ہیرا توڑ دے انہیں توبہ توبہ جناب ایڈی گستاخی ایڈا قیمتی ہیرا جی نا جناب دوجے نو آکھیا تو توڑ دے انہیں جی نہیں میں گستاخی نہیں کر سکتا تیجے نو چوتھے نو پنجویں نو ستویں نو جدو سارے انکار کیتا ایاز نو بلا ایاز جی سرکار فرمایا او ہی رہی پتہ ہی نا کڈا قیمتی ہے جی پتہ ہے تھوڑی پھڑ انہوں پھڑ کے توڑ دے انہیں تھوڑی پھڑی مار کے ریزہ ریزہ کر دیتا انہوں نے کہا تیرا بیڑا گرگ جائے ستیہ ناس کر چھڑے ایڈا مہنگا ہیرا ایڈا قیمتی ہیرا تے مار کے تھوڑی تباہ کر چھڑے لے اگے تے بادشاہ سلامت ہر ویلے انہوں چولی چاڑی رکھ دے سن لاگے لاگے کر دے سن پتہ تے ہون لگے گا بادشاہ نے بلایا تھاپڑا ماریا انہیں آکھا یاد تینوں پتہ نہیں کڈا قیمتی ہیرا توڑ چھڑے انہیں آکھا جناب کوئی شک نہیں ہیرا بڑا قیمتی ہے پر تہاڈا حکم او دے نالوں بھی قیمتی ہے گل ہیرے دی نہیں جناب ہیرا بڑا مہنگا بڑا قیمتی ہے اور میرے واسطے ہیرے نالوں زیادہ اہم تہاڈا حکم ہے تہاڈا فرمان ہے تساں آرڈر فرمایا تے میں پن تروڑ چھڑیا اور سونے او مومن بندہ اللہ والا او اے نہیں سوچدا اے دے وچ میرا نفع ہے کہ میرا نقصان ہے او اے سوچدا ہے کہ میرا رب کدے وچ راضی ہے دعا کریا کر اللہ سانو اپنی رضا تے راضی رہن والا بنا دے اپنی رضا تے راضی رہن دی توفیق عطا فرما دے ورنہ بندہ آکڑی چکی پھرے میں بڑا پھنے خان میں بڑا جناب فلاں سال میں فلاں سال میں ارباں پتی میں کھرباں پتی میں جناب کروڑاں میرے سجے کھبے خادم غلام تے نوکر میرے چار چفیرے پھر دینے میرے بھائی میرے برادر یہ ساریاں گلاں سوچ کے کدی کلا بے کے غور کرے اور ایک صاحب دل نے نا بڑی پیاری گل کی تھی آندہ جاگو رے غریباں پہ نظر ڈال بعبرت جاگو رے غریباں پہ نظر ڈال بعبرت کھل جائے گی تجھ پہ تیری دنیا کی حقیقت جاگو رے غریباں پہ نظر ڈال بعبرت کھل جائے گی تجھ پہ تیری دنیا کی حقیقت اور عبرت کے لیے ڈھونڈ کسی شاہ کی تربت عبرت کے لیے ڈھونڈ کسی شاہ کی تربت اور پوچھو اس سے تیری شان حکومت کہاں ہے اور شاہ پوچھ جا
کہ انہوں جڑے قبراں دا مال بن گئے عبرت کے لیے ڈھونڈ کسی شاہ کی تربت پوچھ اس کے کہاں ہے تیری شان حکومت کل جو تجھ میں غرور برا تھا وہ کہاں ہے کل جو تجھ میں غرور برا تھا وہ کہاں ہے اے کاسائے سر اے کاسائے سر بول تیرا تاج کہاں ہے اے کاسائے سر بول تیرا تاج کہاں ہے ایتھے تیرے نالوں وڈے دولتاں والے تیرے نالوں بہتیاں عظمتاں والے تیرے نالوں بہتیاں شاناں والے چلے گیا دنیا تو نام و نشان مٹ گیا رہے نام اللہ دا آ سونے دنیا دار نہ بن دنیا والا نہ بن رحمان والا بن اللہ فرماندے نے وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا اللہ والیاں دی مومنہ دیا صفتاں چو ایک صفت ایوے اور نبی پاک علیہ السلام آپ نو بھی اللہ نے ایک ہوئی فرمایا خُذِلْ عَفْوَا وَأَمُرْ بِالْعُرْفِ وَأَعْرِضْ عَنِ الْجَاهِلِينَ مومن دی صفت پہلی صفت کی ہے اللہ ذوالجلال دے بندے جیڑے نے آکڑ خواہ نہیں ہوندے متکبر نہیں ہوندے فخر نہیں کر دے تے نمبر دو اونا دی خوبی تے اونا دی صفت ایوے جاہلان دا جواب جہالت نال نہیں دین دے سلام کہہ کے کولوں دی گزر جان دینے تے نمبر تین والذین یبیتون لربہم سجدا وقیاما واہ قرآن میں تیری عظمت تو صدقے تے سارا جہان قربان کرا تے حق ادا نہ ہویا اللہ والے اندیاں خوبیاں ایک مومن دی تیسری صفت کی ہے والذین یبیتون لربہم سجدا وقیاما اللہ والے دیاں راتاں کلباں دے اندر نہیں گزر دیاں اللہ والے دیاں راتاں او دی نافرمانی اندر نہیں گزر دیاں اور کاموں کی والے او مومنہ دیاں راتاں اپنے مالک دی حکم او دولی دے اندر نہیں گزر دیاں اے دیاں راتاں شراب خانے چ نہیں گزر دیاں اے دیاں راتاں زنا دیاں کاتاں تے اڈیاں تے نہیں گزر دیاں اللہ ذوالجلال فرمان دینے اے او خوش نصیب نے والذین یبیتون لربہم سجدا وقیاما اینا دیاں راتا اینج گزر دیا نے کدی مالک دے سامنے ہاتھ بان کے کھڑے نے تے مالک دا قرآن پڑھ دینے پہ اور خود میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر نو رب العالمین نے فرمایا یا ایہا المزمل یا ایہا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا حالانکہ اے
او ذات اے او ہستی تے او شخصیت جنہ دے بارے میرے رب دا فیصلہ میرے محبوب نو اللہ نے معصوم عن الخطا بنایا. گناہ ہے ہی کوئی نہیں, غلطی ہے ہی کوئی نہیں. اور جیڑی ذات نو اللہ نے گناہاں تو مبرہ گناہاں تو پاک صاف بنایا, اس نبی دی حالت وے ساری ساری رات مسلیاں تے کھلوتیاں گزار دیندے نے. راتاں دے سناٹے اندر جو میرے آقا اپنے مالک دے سامنے ہاتھ بندے نے تے پڑھ دے کی نے رب انہن رب انہن اضللن کثیرا من الناس فمن تبعنی فانہ منی ومن عصانی فانک غفور رحیم. میرے آقا پڑھی جاندے نے ان تعذبہم فانہم عبادک ان تعذبہم فانہم عبادک وان تغفر لہم فانک انت العزیز الحکیم. آپ تے معصوم عن الخطا, آپ تے گناہاں تو مبرہ ہستی ہے. اور سونےوں فکر تیری, فکر اپنی امت دی, فکر اپنے کلمہ پڑھنے والے غلاماں دے. نبی پڑھی جا سے آباندے نے ساری رات ہی میرے نبی نے انجو گزار چھڑیے. ان تعذبہم فانہم عبادک, عرشاں والیا اے تیرے بندے نے, عذاب کرے تے تد بھی تیرے بندے نے. وَإِن تَغْفِرْ لَهُمْ فَإِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ. ساری رات ہی میرے محبوب نے روندیاں گزار چھڑیے. اماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے میں ایک دن نہ ہی رہ سکے, میں نہ ہی رہ سکے. عرض کی تھی سونے ہو تسی تے بخشے ہوئے ہو, گناہ ہے ہی کوئی نہیں. تے آقا اللہ ذوالجلال دے سامنے اینا کھلون دے ہو, اینا مولا دے سامنے رون دے ہو. سونے ہو وجہ کیے تے میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے افلا اکون عبدا شکورا. ایشا پہ آ رہی ہے جس رب نے منو انیاں شاناتا فرمایا نے کیا میں رب دا شکریہ ادا نہ کرا. ساری ساری رات روندیاں امت دے غم اندر میرے مصطفیٰ مالک دے سامنے گزار دیندے نے. اور حالت کیے کدی مانگ دے دعاواں بے کے یاران دے وچ, کدی مانگ دے دعاواں بے کے یاران دے وچ, کدی رون دے کلے جا کے غاراں دے وچ. کتنا احساس امت دا, کتنا احساس امت دا سی پیر نو ساری عمر ایدہ رب نو مناؤندا گیا. جڑے کولا گئے ہو, جڑے کولا گئے ہو صحابہ بنے, ٹکٹ جنت دے سونا عطاندہ گیا. اللہ اللہ نبی میرے, اللہ اللہ نبی میرے دا حوصلہ گالیاں سن کے بھی مسکراؤندا رہیا.
ساری رات نبی پاک علیہ الصلوۃ والسلام اپنے مالک نو منا، اور قرآن نے خود رحمان نے فرمایا یا ایھا المزمل یا ایھا المزمل، اے کملی اوڑھن والے محبوب پیغمبر، یا ایھا المزمل، اٹھو سون دے ویلے مک گئے نے، یا ایھا المزمل، اے چادر لے کے کملی اوڑھ کے لیٹن والے محبوب، یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ، کدی ادھی راتوں ذرا گھٹ جاگ لیا کرو، ادھی کو رات سو لیا کرو، کدی ادھی راتوں ود جاگ لیا کرو، باقی دی رات سو لیا کرو۔ اسے واسطے بعض علماء نے کہا کہ نماز تہجد جڑی ہے نا ساڈے واسطے فرض نہیں، اگر کوئی آدمی پڑھتا ہے بہت بڑا اجر بہت بڑا ثواب ہے، لیکن اگر کوئی آدمی نہیں پڑھتا تو وہ گناہگار نہیں، مجرم نہیں، لیکن نماز تہجد نبی واسطے ضروری ہے۔ اور میرے پاک پیغمبر واقعتا نہیں ہوتا حق ادا کر کے دکھا دیں دے، پروانیوں قرآن دیو رحمان اعلان فرما رہے نے والذین یبیتون لربہم سجدا وقیاما، اونا دیاں راتاں ستیاں نہیں گزر جاندیاں، کدی مالک اگے ہاتھ بن کے کھلوتے نے، کدی اللہ دے سامنے رکوے پیانے، کدی رب دے سامنے سجدے اندر پیانے، اور واقعتاً جیڑا مزہ رب دے سامنے سر چکان وچے او کسے ہور شے وچ ہے ہی نہیں۔ او دے سامنے کدی سر چکا کے ویکھتے صحیح، جیڑی اکھ جگراتے کٹ دی نہیں، اور جیڑی اکھ جگراتے کٹ دی نہیں، وچ سجدے اتھرو سٹ دی نہیں، یہ تے بڑا ہی بد نصیب ہے۔ اور جیڑی اکھ جگراتے کٹ دی نہیں، وچ سجدے اتھرو سٹ دی نہیں، اور جتھوں روکی گئی اتھوں ہٹ دی نہیں، جتھوں روکی گئی اتھوں ہٹ دی نہیں، تتا اس وچ سرب لگا دے تو سائیں وحدت ناد وجا دے تو دل قدسیاں دے تڑپا دے تو، اور چھڑ منجی نہ نیند پیاری کر، چھڑ منجی نہ نیند پیاری کر، آ سجاتے اسواری کر، اور چھڑ منجی نہ نیند، سارا کنا کو سو لیں گا تے بالآخر قبر وچ سونا ہی سونا ہی، پتہ نہیں اوتھے بھی سونا نصیب ہونا ہے کہ نہیں۔ قبراں دے کتبے پڑھ دے ہو نا، آخری آرام گاہ کنوں پتہ ہے آخری آرام گاہ، یہ تے رب جاندا ہے کہ آخری آرام گاہ بن جاتے پھر تے دے لو وڈی خوش نصیبی کوئی نہیں۔ نبی پاک علیہ السلام نے فرمایا قبر یا جہنم دے گڑیاں چو ایک گڑا تے یا جنت دے باغاں چو ایک باغ ہے۔
بد نصیب اللہ دا نا فرمان ہے، اے دے واسطے جہنم دا بستر لگا دیتا جائے گا، جہنم والوں کھڑکی کھول دیتی جائے گی۔ اللہم لا تجعلنا منہم، سونیا بڑا ہی گناہگار ہاں، اللہ سانو جہنم دی تتی ہوا تو بھی بچا کے رکھے۔ جہنم دا بستر ہوئے تے پھر کتھوں آرام گاہ رہ گئی، ایتھے کچھ کرنا ہی تے آخری آرام گاہ بنے گی۔ ہاں البتہ جے قسمت چنگی ہوئے تے نبی علیہ السلام فرمان دینے جدو مومن نو دفن کیتا جائے گا تے اللہ ذوالجلال دی طرفوں آرڈر مل جائے گا، نام اے جے آخری آرام گاہ جے اللہ نصیب فرما دے، نام سو جا، نام سو جا۔ اور حدیث دے الفاظ کڈے پیارے نا، نام سو جا کا نومت العروس، جویں دلہن سو جاندی ہے۔ یہ حدیث دے الفاظ نے، دلہن سفر کر کے آئی ہے، تھکی ٹوٹی آئی ہے، سہیلیاں گھر والیاں سس سہرے برادری آندے انو آرام کرن دیو، تھکی آئی ہے، سفر چو آئی ہے، اور تیرا خیال سس کرے، پرجائیاں کرن، تیرا خیال رشتہ دار کرن۔ اللہ ذوالجلال دی قسم مومن جدوں قبر وچ جائے گا ایدا خیال رحمان کرن گے۔ تھکیا ٹوٹیا ہے، انہیں بڑے دکھ ویکھے نے دنیا اندر، انہیں میری خاطر بڑیاں ہی ماراں کھا دیا نے، انہیں میرے واسطے بڑی تشدد ظلم برداشت کیتے نے، انہیں میری رضا دی خاطر کی تو گالیاں کھا دیا نے، کی تو چڑکاں کھا دیا نے، انہیں میری رضا دی خاطر لوکاں دے تانے میں نے برداشت کیتے نے۔ ہن تھکیا ٹوٹیا پریشانیاں چون نکل کے ہن آیا تے میرے آقا علیہ السلام فرمان دینے آرڈر مل جائے گا، نام سو جا کا نومت العروس۔ دعا کر اللہ انج دی قبر نصیب فرما دے، سونے مرنا تے ہے یہ چھڑ منجی نہ نیند، پیاری کر آ سجاتے اسواری کر، وچ سجدے رو رو، وچ سجدے رو رو زاری کر، او دا رو رو عرش ہلا دے تو، سائیں وحدت ناد وجا دے تو، دل قدسیاں دے تڑپا دے تو، اور دل بستیا مالک مولا دی، تیرے دل اندر عرش والا رب وسدیا رہنا چاہیے، تو کلا ہووے تے خوف خدا تیرے دل اندر ہووے، تو یاراں بیلیاں دی مجلس تے محفل چو ہووے، تیرے رب دا ڈر تیرے دل اندر ہووے، مومنی بندہ تا بندہ، اور دل بستی مالک مولا دی، اینو سمجھی نہ قبر شاہ دولا دی، رس آس اس آلہ، رکھ آس اس آلہ اولادی، باقی ٹیریاں دل تو ٹا دے تو، سائیں وحدت ناد وجا دے تو، دل قدسیاں دے تڑپا دے تو۔ رحمان والیاں دیاں نشانیاں تے خوبیاں کی نے، والذین یبیتون لربہم سجدا وقیاما۔ مومنہ دی صفت ایوے، مومنہ دی نشانی ایوے کہ او اپنے اللہ ذوالجلال دی رضا دی خاطر نمبر ایک متکبر نہیں ہوندا، مومن نمبر دو وہ دیاں صفتاں تے خوبیاں چوں او جاہلاں نال
لڑائی نہیں کردا، بحث نہیں کردا، تکرار نہیں کردا، سلام کہہ کے گزر جاندا ہے۔ اور نمبر 3 رب العالمین فرماندے نے انہاں دیاں راتاں اللہ دیاں فرما برداریاں اندر، راتاں قیام اندر، قعود اندر، سجود اندر انہاں دیاں راتاں گزر دیاں نے، اور اپنے اللہ ذوالجلال کولوں اپنے گناہاں دی معافی، اپنے گناہاں دی معذرت کر دے نے۔ اللہ کرے کہ ساڈے اندر اے نشانیاں، اے خوبیاں اور اے صفتاں اللہ ساڈے اندر پیدا فرما کے سانو صحیح معنی پکے سچے مومن بنائے اور کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق نصیب فرمائے۔ صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذلک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔ کچھ اعلانات نے محترم محمد اسماعیل، شیخ محمد اسماعیل شاکر رحمت اللہ علیہ اور انہاں دے بیٹے انہاں دی طرفوں 1000 روپیہ مسجد واسطے انہاں بھیجیا ہے۔ دعا فرماؤ اللہ مرحومین نو کروٹ کروٹ جنت الفردوس عطا فرمائے، انہاں دیاں بشری خطاواں تو درگزر فرمائے۔ محمد شہباز لودھی صاحب دے مامو جان حاجی محمد اشرف لودھی انہاں واسطے دعا فرمانا اللہ انہاں نو مکمل شفا عطا فرمائے۔ ملک محسن العوان ہوٹل والے انہاں دی والدہ محترمہ ہاسپیٹل دے اندر زیر علاج نے، انہاں واسطے دعا فرماؤ اللہ انہاں نو مکمل جلد شفا عطا فرمائے۔ 500 روپیہ مسجد واسطے اور 500 روپیہ مدرسے واسطے انہاں بھیجے ہے۔ اسی طرح ملک عبدالستار صاحب نے لکھا ہے کہ میری بیٹی کچھ عرصے تو بیمار ہے، دعا فرماؤ اللہ اس بیٹی نو صحت کاملہ عاجلہ نصیب فرمائے۔ 26 مئی جمعے والے دن 5:30 بجے فہم اسلام ایجوکیشن سسٹم بالمقابل تعمیر ملت ہائی اسکول پاک ٹاؤن مولانا حافظ اسد محمود سلفی صاحب حفظہ اللہ حج دی تربیتی ورکشاپ نو خطاب کرنگے۔ اے لکھیا جی میری والدہ محترمہ بیمار نے، سخت تکلیف اندر نے، دعا فرماؤ اللہ انہاں نو مکمل شفا عطا فرمائے۔ 200 روپیہ انہاں مسجد واسطے بھیجیا ہے۔ اسی طرح اے لکھیا جی میرے بیٹے نے باہر جانا ہے، دعا فرماؤ اللہ انہوں خیر خیر نہ لے جائے، پوتا بیمار ہے اللہ انہوں شفا کاملہ عطا فرمائے۔ 500 روپیہ انہاں جامعہ واسطے بھیجیا ہے، اللہ اپنی رحمت نہ قبول فرمائے۔ لکھیا جی ہاں ساڈے بڑے پیارے بزرگ مہربان میاں سلطان احمد صاحب حفظہ اللہ ٹپیالوی انہاں دی اہلیہ محترمہ پرسوں ترسوں قضاء الہی نہ وفات پا گئیاں نے، انا للہ و انا الیہ راجعون۔ انہاں واسطے دعا فرمانا اللہ انہاں نو کروٹ کروٹ جنت الفردوس عطا فرمائے اور انہاں دیاں بشری خطاواں تو درگزر فرمائے۔ فرما رہے سن جی میں بڑا خوش نصیب ہاں کہ میرا نکاح سید عبدالغنی شاہ صاحب رحمت اللہ علیہ نے پڑھایا۔ اللہ انہاں بزرگاں دیاں قبراں تے کروڑا رحمتہ نازل فرمائے۔ تو محترم میاں صاحب نے 1000 روپیہ مدرسے واسطے اور 1000 روپیہ مسجد واسطے بھیجے ہے۔ ملک ادریس صاحب لاہور تو انہاں لکھیا جی میری نظر دا مسئلہ ہے، انہاں واسطے دعا کرو اللہ انہاں نو مکمل شفا عطا فرمائے۔ ہو گیا جی کیوں مسئلہ؟ کاروبار واسطے دعا کرو اللہ کاروبار اندر اپنی رحمت نال برکت فرمائے، ترقی فرمائے۔ ایک اعلان 5 جون سوموار نماز عشاء دے بعد
جامع مسجد مسلم اہل حدیث المعروف لودیاں والی تواڈے پیچھے سڑک پار انشاءاللہ درس قرآن واسطے صاحبزادہ حافظ انعام الرحمان یزدانی صاحب اور زینت القراء قاری عبدالودود آسم صاحب لاہور تو، اور میں بھی انشاءاللہ اتھے ضرور حاضر ہوں گا. سارے دوست اتھے بھی پہنچو. لکھا ہے میری پھوپھی جان 3 دن پہلے انہوں دا انتقال ہویا، اللہ انہوں دی مغفرت فرمائے. اسی طرح ایک بڑا ضروری اور اہم اعلان ہے کہ کل 27 مئی ہفتے والے دن یعنی کل 4 بجے لاہور ناصر باغ، گول باغ بھی جنوں آندے نے ناصر باغ، 4 بجے ناصر باغ تو پنجاب اسمبلی ہال تک مرکزی جمعیت اہل حدیث پاکستان دی طرفوں استحکام پاکستان دے عنوان نال ایک عظیم الشان اور انتہائی پرامن ریلی ہوئے گی، جدی قیادت حضرت علامہ پروفیسر ساجد میر امیر مرکزی جمعیت اہل حدیث پاکستان اور سینیٹر حضرت حافظ عبدالکریم ناظم اعلیٰ مرکزیہ انشاءاللہ وہ ادی قیادت فرمان گے. ضلع گجرانوالہ دی طرفوں مختلف علاقہ جات چوں احباب علماء کرام ساتھیاں سمیت وہ دے اندر تشریف لیان گے. کل نماز ظہر جامعہ ربانیہ تو انشاءاللہ جڑے دوست تشریف لیان گے انہاں واسطے سواری دا انتظام ہوئے گا، اور 4 بجے لاہور اس عظیم الشان ریلی دے اندر شرکت فرماؤ. اپنے ملک نال اور اپنے ملک دی افواج نال اپنی محبت دا اور یکجہتی دا اظہار کرو. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین.